اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ایہہ جی حاجی صاحب ثناء اللہ صاحب، ایہہ نیں چوہدری مہراج دین، ایہہ بچہ نال محمد عرفان۔ ایہہ دو جنے چپالیوں آئے نیں، امتیاز تے منہاس۔ ایہہ الطاف دا صاحبزادہ اے نا، اوہ بڑا دوست ہویا ساڈا، گاؤنے وجانے وچ کدے کدے اسیں اکٹھے ہو جاندے آں۔ تے ایہہ آئے نیں بھوج پور توں تے ملن واسطے آئے سن۔ چلو، اوہناں دی حسرت اے، خواہش اک، اسیں کول بہہ کے تے میاں صاحب ہوراں دا تھوڑا جیہا کلام سنیے۔ ٹائم اینا ای، ہن شام ہوئی اے۔ سبحان اللہ۔ تے سرکار لکھدے نیں، اول صفت ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا ہر میدان نہیں ہاردا۔ تے آپے دانا آپے ای بنیا، تے ہر کم کردا اے آپے، وحدہ لا شریک الٰہی، او صفتاں نال صحابے۔ ایہہ ساریاں اوہدیاں قدرتاں نیں، قدرتاں توں پتہ لگدا نا اللہ پاک، کیوں ویکھیا تے کسے نہیں نا۔ ویکھیا تے سرکار نے جا کے آہمو سامنے بہہ کے۔ اوہ اک دیہاڑے گل مینوں یاد آ گئی اے، حضرت اماں عائشہ صدیقہ سن تے رحمت جوش وچ آئی تے آکھیا، "عائشہ، منگ جو کوئی منگنا ای۔" آکھیا، "سرکار، جو کوئی منگنا منگ لا، جو منگیں گی عطا کر دیاں گے۔" سبحان اللہ۔ تے فیر دل وچ خیال آیا، کوئی تھوڑا کوئی نہ منگاں۔ میں ابو نال صلاح کر سکنی آں؟ آکھے، "جا کر لے۔" حضرت ابو بکر صدیق کول گئیاں تے آکھیا، "سرکار پئے آہندے نیں، ایہہ منگ لے جو کوئی منگنا ای، تے مینوں دسو میں کی منگاں، کوئی تھوڑا کوئی نہ منگاں۔" تے اوہ وی یار سن، عاشق سن۔ اوہناں آکھیا، "عائشہ، جے تے میرے کول پچھنا ای نا، تے تاں اوہناں نوں آکھیں وی جدوں معراج شریف تے گئے سن، یا اللہ دی ذات سی یا تسیں سو۔ کھڑن آئے وی جی راہ چ رہ گئے۔ تے جیہڑیاں اوتھے کوئی گلاں کیتیاں تے اوہناں چ کوئی سانوں وی دسو۔ کیا بات ہے چاچو جی۔ کوئی سانوں وی دسو۔ تے جے دنیا دا مال منگنا تے بیشک اوہ کوئی خزانیاں وچ کمی اے؟" کوئی کمی نہیں ہے۔ گئے اماں عائشہ صدیقہ تے آکھیا، "عائشہ، صلاح کر آئی ایں؟" آکھے، "کر آئی آں۔" آکھے، "منگ جو کوئی منگنا ای۔" آکھیا، "سرکار، جدوں معراج شریف تے گئے سو تے اللہ نال ہم کلام ہوئے سو، جیہڑیاں اوتھے گلاں کیتیاں جی، اوہناں چوں سانوں وی کوئی دسو۔" سبحان اللہ، سبحان اللہ۔ تے سرکار آکھیا وی اللہ پاک نے آکھیا، جیہڑا کسے دا دل نہیں نا دکھان لگا، میں اللہ ہونے دا وعدہ کرنا، اوہنوں جنت چ کھڑاں گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ۔ کہ سرکار لکھدے نیں، عرش فرش نہ لوح کرسی تے نہ سن چن ستارے، اودوں وی او نور نبی دا تے دیندا سی لشکارے۔ عظمت دی کتاب میں پڑھدا ہاں پیا تے اوہدے وچ لکھیا سی وی کن توں پہلاں 40,000 سال اللہ پاک صورت ولوں ویہندا رہیا۔ 40,000 سال بعد وچ کن کہیا تے دنیا بنی اے۔ اوہ اودوں وی نبی سن۔ جی، جی، بالکل۔ تے اگے فرماندے نیں، آ سیخ اتے مکھن پکانا، سبحان اللہ۔ ایہہ تے ڈاڈھا اوکھا کم اے۔ او بچڑے دے کے دین بچانا، ایہہ تے سخی حسین دا کم اے۔ تے آل اولاد تیری دا منگتا، تے میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائیں، او صدقہ شاہ جیلانی۔ تے در تیرے تے اڑیاں رگڑاں، او جیویں بالیا جانا، اک نکی جیہی ضد کر بیٹھا، او خالی میں نہیں جانا۔ اگے سرکار لکھدے نیں، آ قلب میرے نوں جندرا وجیا، ایہہ کنجی سائیاں ہتھ تیرے، نام خدا دا لا دے جندرا، او لو لگے تن میرے۔ تے کلا ہتھ کدے نہیں دھپدا، تے اک دوجے نوں دھوندا۔ او درداں باجھ محمد بخشا، او کون کسے نوں روندا۔ تے چوگ جنہاں دی موتی ہووے، او نہیں چگدے دانے۔ کرم جنہاں تے کر دے مرشد، او کملے وی بنن سیانے۔ سبحان اللہ۔ یار میرے نے تحفہ گھلیا تے کابل دی کستوری، جے کھولاں تے خوشبو آوے، سبحان اللہ۔ او جے تولاں تاں پوری۔ تے پڑھنے دا نہ مان کریں توں۔ حضرت موسیٰ علیہ السلام جس ویلے او آجڑی پیا آہندا سی نا بھئی یا اللہ میرے کول ہوویں، تیریاں جوواں کڈھاں، تینوں نہاں، تینوں چوپڑی روٹی کھواں، لوہی بکری دا ددھ پیاں۔ تے او حضرت موسیٰ علیہ السلام جس ویلے مگر اوہدے اگے اپڑے نا تے اوہناں ترائیاں نے آکھیا، توں کی پیا آہنا ایں؟ اللہ نوں نہ کپڑے دی لوڑ اے، نہ کھاندا اے، نہ پیندا اے۔ تے او ڈردا نا جنگل وچ ٹر گیا۔ تے جس ویلے حضرت موسیٰ علیہ السلام پہاڑ طور تے ہم کلام ہوئے نا، آواز دتی تے آواز نہ اگوں آئی۔ دوجی وی دتی تے نہ آئی، تریجی دتی تے فیر اگوں آواز آئی، آ موسیٰ، میرے بندے نوں توں رنج کر کے آیا، اوہنوں راضی کر تے میں تیرے نال گل کرنی۔ کیا بات ہے چاچو جی۔ تے جس ویلے دو قدم پٹے نا، تے حضرت موسیٰ علیہ السلام آکھن لگے، ایتھے پڑھنے پڑھانے دی وی گل کوئی نہیں۔ پڑھن تے توں مان نہ۔ ایتھے پر ہن او جیہڑا او جو کجھ آہندا پیا، اللہ پاک نوں تاں دا پسند سی، او اپنے تے ذوق شوق نال پیا آہندا سی۔ اوہنوں پتہ ہی نہیں سی بھئی اللہ کھاندا پیندا یا نہیں۔ جی، جی۔ یا اللہ نوں جوں پئیاں کہ نہیں۔ پڑھنے دا نہ مان کریں توں، تے نہ آکھیں میں پڑھیا۔ او جبار قہار کہاوے، او متے روڑھ سٹے ددھ کڑھیا۔ تے دنیا تے جس دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا، پچھ اویس بلال دے کولوں، اوئے اوہناں کیویں یار منایا۔ تے دل دئیے تے اوتھے دئیے، او جتھے محرم ہووے دل دا۔ بے قدراں نوں دل نہ دئیے، اوتھوں برا نتیجہ ملدا۔ تے اگے سرکار لکھدے نیں، میاں تے مسیتی جیہڑا جائے، اوہنوں ہی میاں آہندے نیں۔ جی ہاں۔ جاں کوئی وڈیرا بندہ تے اوہنوں تسی، سرکار لکھدے نیں، آ میاں بننا ایڈا سوکھا نائیں، تے جیہدی میں مر گئی او میاں۔ او قدرت نے سب پیدا کیتے، تے کیا اچا کیا نیواں۔ تے دنیا تے او سکھ نہیں پاندا، او جیہڑا دؤں گھراں دا سانجھا۔ اکو پاسا رکھ لے ہیرے، او یا کھیڑے یا رانجھا۔ میرا نا اک بھائی ہوندا انگلینڈ، ریاض۔ اوہنے مینوں بھیجیا، اوہنے آکھیا بھئی ایہہ شعر مینوں بڑا پسند اے، بھئی جس گھر آون جاون ہووے، اوتھے رہویے وانگ بھراواں، خانہ کعبہ وانگوں تکیے تے رکھیے صاف نگاہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جس گھر وچ آون جاون ہووے، تے اوتھے رہویے وانگ بھراواں، خانہ کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ تے جیہڑی یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، اوہ جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ صاحب، کمال کر دتے۔ کیا بات۔ تے اگے سرکار لکھدے نیں، او لکھاں بیر بیری نال لگدے، تے کجھ جھڑ جاندے نیں کچے۔ جیہڑے پکے رہن محمد، اوئے اوہ وی کھاندے نیں وٹے۔ تے بانس وچوں خوشبو نہیں آندی، تے رس نہیں لبھدا چھلیاں۔ نیت صاف نہ ہووے محمد، اوہ کجھ نہیں لبھدا وچ چلیاں۔ کیونکہ عملاں دا دار و مدار ہے نیتاں تے۔ نیت تہاڈی ٹھیک ہے تے تہاڈے سارے ہر شے قابل قبول ہے۔ ممتاز، اگے سرکار لکھدے نیں، ذاتاں دا نہ مان کریں توں، تے کڈھ چھڈ دلوں بھلیکھے۔ او بلھے ورگے گھر کنجراں دے، اساں سودے ڈھوندے ویکھے۔ او بلھے ورگے گھر کنجراں دے، اساں سودے ڈھوندے ویکھے۔ تے اک کالے، اک سبز کبوتر، تے اک چٹے بن آئے۔ منڈھوں اکو اے نسل محمد، تے اگوں رنگ وٹائے۔ بابے آدم دے وقت کی سی؟ اوہ تاں سارے اکو ہی ہے۔ سارے اک۔ منڈھ تے اک ہی ہے نا۔ اگوں آ کے کوئی چیمہ بنیا، کوئی چٹھہ بنیا، کوئی وڑائچ بنیا، جو کوئی بنیا، اوہ منڈھ تے اک ہی ہے نا۔ تے چٹی چادر بمبلاں والی، ایہنوں داغ نہ لا لئیں جنیا۔ فیر نہ آکھیں حشر دیہاڑے، ہائے ربا کی بنیا۔ تے سکے رکھ ہرے نہیں ہوندے، اوئے نہاریاں وی سک جانا۔ او مر گئے کدے فیر نہیں آئے، ایہناں جیوندیاں وی مک جانا۔ تے نہ کر بندیا میری میری، او نہ میری نہ تیری۔ چار دناں دا میلہ اے دنیا، او فیر مٹی دی ڈھیری۔ ایہہ دنیا اک مسافر خانہ، اک آوے اک جاوے۔ او کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ تے لے فیر یار حوالے رب دے، او مل لے جاندی واری۔ اس ملنے نوں فیر سکدا رہسیں، او بہہ کے عمراں ساری۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔